کدے پیڑ دے اندر حرام دا لقمہ ہوئے کدے بدن دے ہوتے حرام دا کپڑا ہوئے او دی دعا قبول نہیں ہوندی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم رستے جو جا رہے ایک بندہ زمین تے پہ لیٹے دائی تے روکے کہندہ ربا معافی دے دے بڑا گڑ گڑا کے کہندہ ربا معافی دے دے نالے روندہ نالے کرلاندہ ہے اللہ دے نبی نو ترسے آگیا عرض کی دیا اللہ ایڈا رو کے معافی مانگدہ معافی دے دے اللہ نے فرمایا موسیٰ اینا روے دا پیٹ پھٹ جاوے پر میں انہوں معافی نہیں دینی عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا کہ میں قبول کراؤں ایدے پیٹ جو ایک حرام دا لقمہ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھی صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ آواز نہیں آئی صلاة و سلام علیکہ یا اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم علیہ بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيب ارشاد فرمایا محبوب جدو میرے بندے تو ہڈے کو لا کے سوال کرن کہ ساڑا رب کتھے ہوئے تو تسی فرما دیو کہ فَإِنِّي قَرِيب اللہ قریب ہے اتنا قریب ہے کہ اجیب دعوت الداعی دا دعان کہ جدو بھی او دا بندہ نو پکار دائے دعا کر دائے او دی دعا نو سندہ بھی تے قبول بھی کر دائے اجدہ خطبہ جمعت المبارک اسے ہی لفظ دے بھی کہ اجیب دعوت الداعی دا دعان او دے کلو جدو دعا کیتی جاوے او قبول کر دائے اجدہ خطبہ جمعت المبارک دعا دی فضیلت اہمیت طریقہ اور جنہ دعاما کیتی ہیں تے اللہ نے قبول فرمائیاں چند گزارشات اس حوالے نال آپ احباب دی گوش گزار کرانگے گرامی قدر حضرات دعا دا معنی ہے ندا دینا طلب کرنا عاجزی کرنا شریعت مصطفیٰ دے اندر اللہ دی بارگاہ وچ اپنی طلب نو پیش کرنا انہوں دعا کیا جاتا ہے قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے ارشاد فرمایا کہ میرے بندو ادعونی استجب لکم فرمایا کہ میرے کلو منگیا کرو میں تو ہڑیاں دعاوں قبول کرا میں تمہانو عطا کرا دنیا دار کلو منگیے تے ناراض ہوندہ ہے اللہ کلو نہ منگیے تے ناراض ہوندہ ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ کلو دعا منگو تے اللہ خوش ہوندہ ہے ادھ کلو نہ منگو تے اللہ فرمان دے تکبر کر دے غرور کر رہے ہیں کہ میرے کلو منگ دا کیوں نہیں دنیا دار دے دروازے تے 2-4 مرتبہ جائیے تے او اپنے متھے تیوڑی چڑھاوے گا دل وچ گھٹن محسوس کرے گا کہ یہ روزانہ میرے کلو منگن آ جاندہ ہے ایک ہی بارگاہ ایسی ہے کہ جنی وار منگو انی وار عطا بھی ہوندہ ہے تے خوش بھی ہوندہ ہے او ذات باری تعالیٰ ہے اللہ فرماندہ کہ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ اللہ فرماندہ میرے کلو منگو میرے بندیوں میں تو ہنو عطا کراں قرآن مجید کے اندر اللہ نے ارشاد فرمایا اَمَّنْ يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ فرمایا کہ او دے بندے جدو بھی انہوں پریشانی چ پکار دینے پھر او انہاں دیاں دعاواں نو قبول کر دے
کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے بارے بھی اللہ کریم نے قرآن مجید دے ارشاد فرمایا وصلی علیہم، اللہ نے فرمایا محبوبہ ان آواز تے دعا کریا کرو، ان صلاتک سکن لہم، اللہ فرماتا سونیا تو ہڈیاں دعاواں انہاں دے واسطے سکون قلب ہے، انہاں دے دلاں نوں سکون ملدا جدوں تسی انہاں واسطے دعا کردے ہو۔ قرآن مجید دے اندر اللہ نے ارشاد فرمایا ادعو، فرمایا اللہ کو دعا کرو، ادعو ربکم تضرعا وخفیا، فرمایا کدے گڑ گڑا کے تے کدے چھپ کے، یعنی کدے سارے عام تے کدے چھپ کے دے کلو دعا کریا کرو، دے کلو منگیا کرو، انہوں تیرا گڑ گڑانا پسند ہے، انہوں تیرا رو کے منگنا پسند ہے۔ گرامی قدر حضرات، دعا کرنا انبیاء دی بھی سنت ہے، اولیاء دی بھی سنت ہے۔ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تائیں سارے نبیان نے اللہ کو دعا کی تھی۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے آپ بھی دعاواں کی تیاں، صحابہ نے بھی فرمایا ساڑھے واسطے دعا کرو، آپ انہاں واسطے دعاواں کی تیاں، قیامت تک ان والی امت واسطے میرے نبی نے دعاواں کی تیاں۔ گرامی قدر حضرات، دعا نو اسلام دے اندر اتنی اہمیت حاصل ہوئی۔ یاد رکھیے گا کسی دی دعا دا قبول ہو جانا یہ او دے قرب خدا بندی دی دلیل ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ فرما دینے، آپ فرما دینے کہ بندے دا اپنے رب نال اینا کے تعلق ہونا ہی چاہیے نا کہ بندہ کو جو منگے تے رب عطا کر دے ہوئے، اینی کتے واقفیت بندے نو اپنے رب نہ بنانی چاہیے کہ بندہ کچھ منگے تے اللہ نو عطا کر دے وے۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے ارشاد فرمایا میرے کو منگو، سچی دسو پڑھے لکھے بیٹھے ہو، جیڑا بین منگیاں انہاں دیندہ ہے تے جے مانگ لئیے تو انکار تے نہیں نہ کرے گا، جیڑا بنا منگیا اتنا عطا کری جاوے۔ وہ آپ فرماندہ میرے کلو منگو، ادعونی منگو میرے کلو، اللہ ارشاد فرماندہ استجب لکم، پھر میں تو ہڈیاں دعاواں قبول کرا۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دے اندر اللہ کریم نے انبیاء کرام علیہ السلام دیاں کہ ایمان والیاں دیاں کچھ دعاواں ارشاد فرمائیاں کہ وہ اپنے رب کلو کیویں دعاواں کر دینے۔ پڑھا چاندو دعاواں قرآن چو، اچھا بولو سبحان اللہ۔ وقت تھوڑا ہے، موضوع بڑا طویل ہے، یقین کرو میں جدو اس موضوع تے مطالعہ کرن بیٹھا تو میں نے سمجھ نہیں تھی آ رہی کہ میں ایک نشست چے سارا کچھ کی میں بیان کرانگا۔ اتنی الحمدللہ علماء نے کتاباں ڈھیر ساری دعا دی فضیلت اور دعاواں دے معاملے نبی پاک دے اتنے ارشادات، قرآن مجید دی اتنی آیات اور اتنے واقعات احادیث دی بھرمار الحمدللہ تو کی بیان کریے، مگر میرا ارادہ کہ میں اس احاطہ کرا پوری تقریر دے وچ ساریاں دعاواں دا بھی اور طریقہ کار دا بھی۔ پڑھیے دعاواں بھائی، یا انج کر لینے میں دعا کرنا تسی آمین آکھو۔ اے آمین جڑی ہوندی ہے نا، اے دعا دے اتے مور ہوندی ہے۔ حضرت موسیٰ دعا کر دے سن تے ہارون آمین کہندے سن۔ اللہ نے قرآن چ دوواں نو فرمایا کہ او دوویں میرے کول دعا کر دینے۔ پتہ دعا کرنا بھی دعا ہے تے آمین کہنا بھی دعا ہے، تو لہذا میں دعاواں کرنا تے تسی کی کہنا ہے؟ اجے تے میں تھوڑی تقریر شروع کیتی تے انہی گلاں سنا دیتی ہاں تے دل نہیں پیا کردا آمین کہنو۔ یہ میں اپنے لیے اسی سارے واسطے کرن لگے ہیں۔ یاد رکھو جڑا کسی مومن لی دعا کرے انہوں ایک نیکی مل دی ہے، نہیں بولے سبحان اللہ۔ تے دنیا چ ارباں خرباں مومن ہو گزرے تے ارباں خرباں موجود ہیں تے ارباں اجے آونے تے خرباں اجے آونے۔ سچی دس جدو بندہ مومن لی دعا کردا انہوں کنے خرباں نیکیاں مل جاندیاں نے، تو لہذا تسی بھی آمین کہو تے خرباں نیکیاں کما کے جاؤ۔ پڑھیے بھائی دعاواں۔ اللہ نے قرآن مجید سے فرمایا کہ مومن اللہ کو دعا کر دینے، عرض کر دینے ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ میں نو آواز نہیں ہے، تُسا کہنا آمین نہیں، سارے بولے کی کہنا ہے؟ جڑا چاندہ میں نیکیاں کماواں تے خرباں نیکیاں کما جاواں، اچھا بول کے آکھے آمین۔ اللہ نے رجا فرمایا مومن اللہ دی بارگاہ چردہ کر دینے، ربنا تقبل منا
إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللہ نے رجا فرمایا مومن اللہ دی بارگاہ چرد کر دینے ربنا افرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين مومن اللہ دی بارگاہ چرد کر دینے ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب بسم اللہ جی ہن بولو گے سبحان اللہ اچھا انہاں ساریاں آیات ان ساریاں دعاواں دے بعد اے تے پتہ لگا جدو دعا کرنی پہلے کہنا ربنا کی کہنا ہے پھر بولو سارے کی کہنا ہے اچھا رب کہنے وچ کہدا ہر جے یار سارے بولو ربنا انج پکارو جی میں بچہ ماں نو پکاردا ہے ربنا آج باعث بیلی کہندے نے میری دعا قبول نہیں ہوندی بڑے وظیفے پڑھے آسی صاحب تو سا وظیفہ دسیا میں پڑھیا پر کم نہیں ہویا پیر صاحب میں توڑے آنکھیں لاکے فلاں وظیفہ 41 دن پورے کیتے پر پھر بھی میری دعا قبول نہیں ہوئی کیونکہ تینوں منگن دا والی نہیں آیا تینوں منگن دا ڈھانگی نہیں آیا او تے آپ کہندہ تم مانگتے صحیح میں دیواں گا پتہ چلے آپ پھر کوئی برائی تیرے چ رہ گئی ہے کوئی کسر تیرے والوں رہ گئی ہے وہ تے آپ کہہ رہے ہیں کہ میں دیواں گا تو مانگتے صحیح ہن منگنا کیویں میں آؤ اونج منگیے جے میں او دے بندے دکھ لو منگ دینے تے پھر وہ عطا کر دے نوجوانوں بعض دفعہ تساں دیکھے ہوئے گا بعض لوگ دعا کر دیں اج میں تقریر نہیں کرنی میرا دل کردہ کہ میں اپنی تے تواڈی رل کے سی سارے دی اصلاح کر لئیے بعض دفعہ تسا دیکھیا بندے دعا کر دینے مگر بڑی بے دلی دے نال جان چھوڑا من واسطے جلدی حالانکہ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے نبی نے فرمایا کہ الدعاء مخ العبادہ فرمایا دعا عبادت دا مغز ہے تیری ساری رات دی عبادت ایک پاس ہے تے دعا ایک پاس ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا الدعاء سلاح المؤمن فرمایا دعا مومن دا ہتھیار ہے
بھائی سبحان اللہ کہنے سی دعا مومن دا اصلہ ہے. تھوڑا حولا بولو تے ہاتھ نہ چکے جب مت کدھرے کوئی شہید ہو جائے. محفل تے رات نو جاواں تے میں روزانہ پوچھنا لنگر ہے کہ نہیں بیلیاں لی تاکہ انہاں نو کوئی سہارا ہو جاتے سبحان اللہ کہن. پر آج جمعہ ہے پر حافظ جی ماشاءاللہ دبئی تو ہو کے آئے نے تے تو انہوں یاد ہے کہ 2-4 جمعہ دے بعد توڑے سارے واسطے لنگر پکا کے لے ہوندے نے. آؤں دی ہونا میرے کان چاکھے میں لنگر لے کے آیا جی. تو محفل تے لنگر ہوندہ تے ماشاءاللہ تسی جمعہ پڑھنا آئے ہو تے اتھے جمعہ تے بھی لنگر ہے. تے جیڑا حضور دا لنگر کھاندہ او بولے سبحان اللہ. جیڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلیو دا ہاتھ ہلا کے انہوں سہارا کرا کے تے جگا کے بولو سبحان اللہ. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرما دعا مومن دا ہتھیار ہے. اگلی گل سنو ساڑیاں دعاواں قبول کیوں نہیں ہو دیا. پہلے دعا دی تھوڑی فضیلت سن لو. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لیس شیئن اکرم اللہ تعالی من الدعا. فرمایا اللہ دے نزدیک سب تو جڑی عزت والی چیز ہے وہ دعا ہے. اچھا اے حدیث سن کے پھر دعا کرنو دل کردہ ہے نا. اسی اللہ دی بارگاہ چ ہر ویلے دعا ہی کر دے رہیے. انہوں تے منگنا سونا ہی بڑا لگ دے کہ میرا بندہ میرے کلو منگے تے سائی میرے کلو آکے تے گڑ گڑ آکے عرض تے کرے. حضور نے فرمایا لا يرد القضاء الا الدعاء. آجڑے بندے کہندے نے میری قسمت ہی معاذ اللہ بڑی بیڑی ہے. حالانکہ چنگی تے بری قسمت اللہ والوں ہے. کونین دے والی نے فرمایا کہ تقدیر نہیں بدل دی کدے نہیں بدل سکتی الا الدعا. ایک دعا ہے جڑی بندے دی تقدیر بدل دین دی ہے. ایویں نہیں اسی اللہ والیوں دی بارگاہ دے اندر جاندے. ایویں نہیں اسی جا کے ولیاں نو کہندے میرے لیے دعا کرو. کیونکہ کونین دے والی نے ارشاد فرمایا لا يرد القضاء الا الدعاء. فرمایا دعا تقدیر بدل دین دی ہے. دعا تقدیر بدل دین دی ہے. نہیں دا ترجمہ پنجابی چنج کریا کرنا وا کہ بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے. بندے رب دے دعا کر کے تقدیر. مینوں قسم رب کعبہ دی بندے رب دے دعا کر کے تقدیر ہی بدل دیں دے. جدہ ایمان ہے ہوتے پڑھے تے جدہ نہیں انہوں میں دس دینا. بابا جی تاجدار چورہ شریف ایک دن بیٹھے تھے ایک بندہ کشمیر دا کے کہندہ بابا جی تقدیراں بھی بدل دیا. آپ اگو کی فرمادے نے چل جا گھر جدو بدل جاوے تے آ کے دسیں ضرور کے بدل گئی ہے. گھر ٹریا نا جدو چورہ شریف تو کشمیر وال 30 سال گزر گئے. او دا بھائی گواچ گیا سی. او جدو گھر گیا نا تو او دا بھائی گھر بیٹھا. انہوں گلے لگا کے کہندہ کتھے سے کہنے لگا میں بچپن چ گواچ گیا تے ہندوستان دے اندر مقبوضہ کشمیر دی گل کہندہ ہے کہ میں ایک ہندو دی دکان تے چلا گیا تے 30 سال ہو گئے میں نے اتھے ہی کم کر دیا. تے کہندہ گھر کیویں آئے ہیں. کہنے لگا اے تھوڑی دیر پہلے نا ایک بابا آیا تے میری کنے تے تھپکی دے کے کہندہ ہے تو ایتھے مسلمان ہو کے تے غیران دیا نوکریاں پہ کرنا ہے چل گھر ماں پہ یاد کر دیا. اے بابے میں نے آنکھیں آنکھ بند کر. میں آنکھ بند کی تھی آواز آئی آنکھ کھول. میں آنکھ کھولی تے گھر بیٹھا. او کشمیری دوڑ کے چورہ شریف آ کے بابا جی نو کہن لگا بابا من گیا بندے رب دے دعا کر کے تقدیر نہیں بھائی ہاتھ چکے میرے نال سارے مل کے اس بات دا دعویٰ کرو. میں نبی دی حدیث دا ترجمہ پنجابی جی کر رہا ہوں کہ بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے. بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے.
نوجوانوں حدیث جو بھی سانو سبق جو ملدا ہے کون ہے دیوالی دا دور مقدس ہے ایک صحابی میرے نبی دے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیڑے چ اپنی ماں دے کول بیٹھے ہیں تے ماں کہنے لگی وے حذیفہ 10 کنے دن گزرے نے نبی پاک دی زیارت کرن نہیں گیا عرض کی تھی ماں جی آج 3 دن گزرے میں نبی پاک کل نہیں گیا ماں نے اپنے پتر نو ڈانٹیا تے ماں کہندی ہے جلدی جا اذان دا ویلا ہو گیا ہے جا کے مغرب دی نماز نبی کریم دے پیچھے پڑھ پتر جڑے ویلے دروازے ول ٹریا اس ماں دی عظمت صدقے جاواں تے ماں پتر نو پکار کے کہن لگی وے پترا جدو نماز پڑھ لویں میرے لفظاں تے غور کریا جے میرے آقا نے فرمایا میرے آقا علیہ السلام دے بارے ماں کہنے لگی تے پترا جدو نماز پڑھ لویں نبی کریم دی بارگاہ چ عرض کری کملی والیا میری امی کہندی ہے میرے تے میری امی دی بخشش دی دعا کریا نوجوانوں پتہ چلیا ماما پینا کل بیج دیاں سن او ماما مرشد دی بارگاہ تے بیج دیاں سن تسی بھی اپنی اولاداں نو لے کے ولیاں دے بوئے جایا کرو اپنی اولاداں لی دعاواں کروایا کرو نوجوانوں ماں نے آکھیا پترا جدو نماز پڑھ لمیں نماز پڑھ کے عرض کری کملی والیا میری تے میری امی دی بخشش دی دعا کر دے او ماں اپنے پتر نو عقیدہ دینا چاہتی ہے وے پترا یاد رکھی تیری تے میری بخشش نہ اذانہ نہ لیونی ہے نہ نمازہ نہ لیونی ہے بخشش محمدیاں دعاواں نہ لہونی اچھا بولو سارے بھائی ہن سارے میرے مل کے پڑھو بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے گرامی قدر حضرات پتہ لگے لا یرد القضاء الا الدعاء میرے نبی نے فرمایا تقدیر بدل نہیں سکتی پر دعا نہ تقدیر بدل جاندی ہے اس واسطے دعا کریا کرو تقدیراں بدل ہر ویلے دعا کرو دعا کیوں نہیں قبول ہوندی سانو منگن دا بل نہیں نا اے تسا کدے کدے ویکھیا ہوئے کہ ختم شریف تے اساں بھی ویکھنے تسی بھی بیٹھے کئی امیر بندے ہوندے نا جنہوں نے اللہ نے چوکھا دیتا ہوں پھر انہوں کو دل نہیں کردا میں کیویں منگا رب کو وہ دعا مانگتے نا تے ہاتھ انہوں نے ایتھے رکھے ہوندے نے اس طرح کر کے نا دیکھو اس طرح تے بے دھیانی دعا کیونکہ انہوں نے پتا ہوندا مینوں اللہ نے والد دے چھڑیا میں کی مانگا ہے نا پر تینوں اے نہیں پتا جڑا دین لگیا دیر نہیں نہ لاندا ہوں لین لگیا بھی دیر نہیں لاندا تو تکبر کر رہے ہیں نا غرور کر رہے ہیں نا دعا نہ کرنا تکبر دی علامت ہے غرور دی علامت ہے میری ملت دے نوجوانوں یاد رکھو جدو دعا کرو تے گڑ گڑا کے پہلے تے اپنے دل میں عاجزی پیدا کرو اکھا چوان اتھرو بچے نو بھوک لگی ہوئے نا تے ماں نو نہیں پتا ہوندے نو بھوک لگی ہے ماں پتا بچے نو دودھ کدو دیندی ہے جدو روندا ہے نا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے ماں نو بچے نہ پیار تے بڑا ہوندا مگر ماں بچے نو دودھ اس ویلے دیندی ہے جدو بچہ روندا ہے آپ فرماتے نے جے تینوں بھی دی رحمت دی لوڑ ہے تو بھی رو کے وکھایا کر رو کے وکھا جے تینوں رحمت دی لوڑ ہے ان ہاتھ کی میں اٹھانے نا اب میرے بال بیکھو بھائی
علماء نے جڑا طریقہ لکھا میں آپ احباب نو چند عرض کر دے وہاں. اے اس طرح کر کے نا جدو دعا کریے اپنے سینے دے سامنے بالکل ہاتھ رکھو, اپنیاں کونیاں اپنے جسم نالو تھوڑیاں جدا رکھو. اے اس طرح کر کے نا ہاتھاں دیاں انگلیاں اینیاں کھولو جتنیاں قدرتی کھلیاں کشادہ ہون. بعض علماء نے لکھا اس طرح کر کے آ جڑی چھوٹی انگلی آپس وچ ملی ہوئے, اس طرح کر کے کونیاں جسم تو جدا, سینے دے برابر ہاتھ ہوئے, تیری گردن چھکی ہوئے. نبی پاک ایتھو کر کے ہاتھ بلند کرنا شروع کر دے سن کہ جوں جوں گڑ گڑا کے روندے جاندے سن ہاتھ بلند کر دے جاندے نے, ہاتھ بلند کر دے جاندے نے, نالے روندے نالے ہاتھ بلند کری جاندے نے. اینا بلند ہو جاندے صحابہ فرماندے نے نبی پاک دی بغل دی سفیدی مبارک سانو نظر آندی سی. اے جڑا طریقہ نا اس طرح کر کے ہاتھ گودی چ رکھ لینا, جھولی چ رکھ لینا, اے تکبر دی علامت ہے. اے علامت ہے کہ تم منگنا نہیں چاہ رہا, تینوں زد نال تیرے کول مجبوری نال منگوایا جا رہے تے انج دی دعا قبول ہوندی نہیں. منگنا نہیں آ رہا, منگنا کیویں او دی بارگاہ وچ دعا منگن دے طریقے سن لو تے دعا کیوں نہیں قبول ہوندی. دعا دے قبول ہونے واسطے دو چیزاں بڑیاں ضروری نے. کنیاں؟ تھوڑی توجہ ہے نا بھائی. صوفیاء نے جڑیاں دعا دی قبولیت دے نبی پاک دے فرمان دے مطابق اصول لکھے انہوں جو اہم دو اصول, ایک رزق حلال, دوسرا صدق مقال. یہ مطلب کی ہے کہ سب تو پہلے جڑا بندہ رزق حلال کمان والا تے کھان والا ہوئے او دی دعا قبول ہوئے گی. تے دوسرا صدق مقال, سچ بولے, جیدی زبان جھوٹ نال غلیظ تے گندی ہو جاوے تے حرام نہ گندی ہو جاوے او دی دعا کے میں قبول ہوئے. قول اہد والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, میرے آقا نے فرمایا بندہ 1 روپے دا کپڑا خریدے, اس 1 روپے دے اندر ایک پیسہ حرام ہوئے. آج دے دور دا حساب لگا لو, بندہ 10,000 دا سوٹ خریدے او دے وچ 1 روپیہ حرام ہوئے. میرے آقا نے فرمایا جد تک وہ کپڑا انسان دے وجود تے روے گا او دی دعا قبول نہیں ہوئے گی. وہ لوگوں 100 من دودھ ہوئے, ایک قطرہ پیشاب دا پہ جائے سارا دودھ حرام ہو جاتا ہے. تیرے لکھا روپیہ دے اندر 1 روپیہ حرام دیا گیا, تیری کمائی کدھرے حرام نہ ہو جائے. یاد رکھیے گا کدھے پیڑ دے اندر حرام دا لقمہ ہوئے, کدھے بدن دے ہوتے حرام دا کپڑا ہوئے, او دی دعا قبول نہیں ہوندی. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم رستے چ جا رہے, ایک بندہ زمین تے پہ لیٹے دائے تے رو کے کہندا ربا معافی دے دے, بڑا گڑ گڑا کے کہندا ربا معافی دے دے, نالے روندہ نالے کرلاندہ ہے. اللہ دے نبی نو ترس آ گیا, عرض کی دیا اللہ ایڈا رو کے معافی منگدہ معافی دے دے. اللہ نے فرمایا موسیٰ اینا روے دا پیٹ پھٹ جاوے پر میں انہوں معافی نہیں دینی. عرض کی دیا اللہ وجہ کی ہے, فرمایا کیویں قبول کراں ایدے پیٹ جو ایک حرام دا لقمہ دے پیٹ جو حرام دا میں نہیں معافی دے گا, نہیں دعا قبول. ایک لقمہ پیٹ جو حرام دا تے جدے بینک دا پورا اکاؤنٹ ہی سود نہ بھرے آؤ اور رو کے آکھے میری دعا قبول نہیں ہوندی. ظالمہ تیرے پیٹ دے اندر تے تیرے بینک دے اندر تے حرام ہے, تیرے گھر چے سارا سامان سود دے پیسے آندہ ہے. تو کہنا میرا رب میری دعا قبول نہیں کردہ, شکوہ نہ کر, پہلے اپنے آپ نو درست کر. ایک رزق حلال تے دوسرا صدق مقال. بولو سبحان اللہ. اے دو چیزاں دی گارنٹی تسی دے دیو, پھر ویکھ تیریاں دعاواں کی میں قبول ہو دیا. او دی بارگاہ چ عرض کی میں کرنی کدے ربنا, توجہ ہے بھائی, ربنا ہر دعا تو پہلے
میں تو چند کلیے دسا لگا جڑے میں پڑھے. حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں جڑا دعا وچ 3 باری آکھے نا یا ذل جلال والاکرام یا ذل جلال والاکرام یا ذل جلال والاکرام، وہ دی دعا ضرور قبول ہو جاتی ہے. ایک روایت وچ میں پڑھیا جڑا 3 باری دعا وچ آکھے یا رب یا رب یا رب. ایک جگہ میں پڑھیا جتھے جڑا 3 باری دعا وچ کہے یا اللہ یا اللہ یا اللہ. ایک جگہ میں پڑھیا جڑا کتاب وچ میرے آقا نے بھی فرمایا جڑا اپنی دعا وچ فرما کہے یا حنان یا منان. ایک جگہ میں پڑھیا جڑا آکھے کہ یا حیو یا قیوم. اگلی گل کراں ساڈے بابیاں جڑے اصول مرتب کیتے انہاں وچ کیے. ساڈے بزرگ فرماتے ہیں جڑا دعا کرے بلکہ پہلے نبی پاک دی حدیث پاک سن لو. میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں دعا شروع کرو درود پاک پڑھ کے شروع کرو، جدوں ختم کرو تے درود ختم کرو. ایک جگہ پڑھیا جدوں دعا ختم کرو آمین کہو. بزرگ فرماتے ہیں ہر دعا دے بعد 3 باری کہو آمین آمین آمین. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نہ فرما دینے جڑی دعا وچ درود نہ پڑھیا جاوے وہ دعا زمین تے آسمان دے درمیان لٹک دی رہندی ہے. جدوں دعا پڑھدا قبول ہو جاندی ہے پر جدوں درود پڑھدا قبول ہو جاندی ہے. پتہ لگیا نوجوانوں گفٹ پیک بنانا ہے، اوپر بھی درود نیچے بھی درود دعا ماں رکھ کے اللہ دی بارگاہ جب پیش کریا کر. درود ایسی عبادت جڑی قبول قبول ہے. اپنی دعا مانو درود گفٹ پیک وچ رکھ کے اللہ دی بارگاہ جب پیش کریا کر. نالے عرض کریا کر یا قاضی الحاجات یا قاضی الحاجات یا مجیب الدعوات یا رافع الدرجات یا حل المشکلات یا مسبب الاسباب یا شافی الامراض یا خیر الحافظین. اللہ دے سونے سونے نامہ نال یاد کر کے عرض کریا کر ربا کسنو پھول سناواں درد دلے دا سارا کون ہوئے اج دردی میرا اے درد بڑا منوا. دعا قبول کرنی ہے تے نبی پاک دا وسیلہ پایا کرو. زندہ دعا قبول کرانی ہے تے نبی پاک دا وسیلہ. او جڑا بابا آدم علیہ السلام نے آکھیا سی نا اللہم انی اسألک بحق محمد، یا اللہ تینو محمد دا واسطہ ہی معافی دے دے. یاد رکھو جنہ دیاں دعاواں قبول ہوندیاں نے. ایک مسافر سبحان اللہ نہیں سی کہنا. اے جڑے مسافر آئے ہو سفر چ دعا کریا کرو، جو منگو گے ملے گا. ایک مسافر ایک ہو جڑا مصیبت زدہ ہوئے اس وقت جڑی دعا کرے گا قبول ہوگی. والدین مریض ماپیاں دی خدمت کرنے والا حاجی عمرہ کرنے والا مجاہد تے ولی جیدے لی دعا کریں گے اللہ ضرور قبول فرماوے گا. کلیہ دسا نبی پاک دا فرمان میں تو انہوں اس نبی دے فرمان دا مفہوم سناوا لگا جڑے نبی دی زبان چ رب بول دا آئیو خالی نہ جایا جائے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا راتی سون تو پہلے وضو کر لوے
سومن تو پہلے وضو کر کے تے لیٹ جاوے، عشاء دی نماز پڑھے، اس سے وضو نالی بے شک سو جائے۔ اگر وضو نہیں تے دوبارہ وضو کر کے، یعنی جدو بستر تے جاوے تے وضو کر لوے، لیٹ جاوے، ہن گل کوئی نہ کرے، بولے نہ، چپ کر کے لیٹ جائے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیند آ جائے، رات نو جس پہرو دی اکھ کھلے تے کروٹ بدلے، اس ویلے جیڑی دعا کرے گا رب قبول فرماوے گا۔ اچھا بولو سبحان اللہ۔ ابن عباس فرماندے نے بندہ جیڑی حالت مر جائے قیامت نو اسے حالت اٹھے گا، تے جڑا وضو دی حالت مر جائے قیامت نو با وضو اٹھے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ابن عباس فرماندے نے انہوں شہید دا ثواب ملے گا جڑا وضو کر کے سو کے مر جاوے تے با وضو قیامت نو اٹھے، شہید دے مرتبے چ ہوے گا۔ پتہ چلے آ کے دعا قبول کراون دا ول ہونا چاہیے، ول ہونا چاہیے۔ نبی پاک دا وسیلہ پا کے دعا کر تے اے نہ کیا کرو یا اللہ مینوں عدل دی لوڑ ہے۔ اللہ فرماندا میرے کول میرا فضل منگیا، عدل نہ مانگی فضل منگیا کر، عدل نہ مانگی دا فضل منگیا کر۔ اسے بات میاں صاحب فرما دے نہیں تے عرضائیں جے کریا کر، اے فضل تیرے دی آس کریم، اے ہو رہی امید نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا، اے بخش خطا جو ہوئی۔ سردیاں دی رات تے حضرت بلال حبشی نے رات گزرن دے بعد فجر دی اذان پڑھی، کوئی نمازی نہ آیا۔ نبی کریم علیہ السلام حجرے چو نکلے تھے، نبی پاک نے حضرت بلال نے فرمایا بلال یہ لوگ نماز پڑھن کیوں نہیں آئے؟ عرض کی تھی یا رسول اللہ سردی بڑی شدید ہے۔ نبی پاک نے اینج کر کے نا ہاتھ اٹھائے، توجہ میرے وال ذرا کرے جی، اینج ہاتھ اٹھا کے نا میرے نبی تے حضور نے عرض کی تھی یا اللہ انہاں تو سردی دور کر دے۔ تے حضور نے فرمایا بلال دوبارہ اذان، بلال فرماتے نے میں دوبارہ اذان پڑھی، رب کعبہ دی قسم ہے میں ویکھیا لوگ پکھے چل دے پیارے سا، بولے نہیں سبحان اللہ۔ جدو میرا نبی دعا کرے، تے کملی والے نا حضرت سلیمان علیہ السلام ایک دن دعا کرن جا رہے، بارش دی تے راہ چو پلٹ کے واپس آ گئے۔ امت نے عرض کیتی حضور دعا نہیں کرنی، فرمایا بارش انجی آ جائے گی۔ عرض کیتی حضور دعا تے کیتی ہی نہیں، فرمایا میں ویکھیا راہ وچ ایک چھوٹی جی کیڑی اپنے ہاتھ اٹھا کے نہ تے آسمان وال ویکھ کے پہ کہندی ہے اے گناہ بندے کر دینے تے سزاواں سانوں کیوں پہ دینا ہے؟ اے بارش نازل کر تے آپ نے فرمایا رب نے کیڑی دی دعائی سن لی، سچی دس جڑا کیڑی دی سندا تیری میری نہیں سندا۔ آ جڑے کئی بیلی کئی پیرا نظام تو علماء نوں میں ویکھیا دعا جدوں کر دینو پتہ کی کہندے نے یا اللہ انہاں نوں فلانی چیز دے دے، انہاں نوں فلانی چیز دے دے، یا اللہ انہاں نوں بیماری تو شفا دے، یا اللہ انہاں نوں اولاد دے، یا اللہ انہاں دی حاضری قبول۔ انج نہ کیا کرو، انہاں نوں کیا کرو سانوں۔ فرشتے ایک دن نا بڑے پریشان شیطان کو لائے، جدو شیطان انہاں دا استاد سی نا فرشتیاں دا، جدو اجے شیطان نہیں سی بنیا تے فرشتے رون دے آگے تے آکے تے شیطان نو کہہ لگے تو بڑا عبادت گزارے، اللہ دا بڑا قریبی ہیں، اسی لوح محفوظ تے پڑھ کے آیا کہ ایک مخلوق جو ایسا ہے کہ وہ شیطان بنے گا، اللہ دا مبغوض غضب والا بنے گا۔ تو دعا کر اسی او نہ ہوئیے۔ شیطان نو اپنے تے اتنا غرور تے تکبر سی کہ میں تے فرشتیاں دا بھی استاد ہاں، میں تے اللہ دی اینی عبادت کیتی ہے، میں تے رب دا قریبی بڑا تے میں تے وہ نہیں نہ ہونا۔ تو انہیں ہاتھ چکے دعا پتہ کی کیتی، یاد کہنے لگا یا اللہ انہاں وچوں کوئی شیطان نہ بنے، تے آپ ہی بن گیا، آپ ہی بن گیا۔ پتہ چلے آج جدو دعا کرو تے اینا کیا کرو یا اللہ اینا نو دے دے، نہیں کہو یا اللہ سانو دے،
اپنے آپ نو وچ شامل کرو، لازمی کرو، ہر دعا چ اپنے آپ نو شمولیت دیو۔ نبی پاک جدو دعا کر دے سن تے اپنے واسطے بھی نال کر دے سن۔ تے قرآن مجید دیاں آیتاں پڑھ کے دیکھ لو، دعاواں نبیاں دیاں پڑھ کے دیکھ لو، نبیاں کی آکھیا ربنا اغفر لی، پہلے کر مینوں معاف، تے جدو میں معاف ہو گیا تے پھر میں جیدے لی دعا کرنی ہے سارے لی قبول۔ آکھیا ربنا اغفر لی، مینوں معافی دے، والی والدیہ میرے ماپیانوں دے، والی المومنین۔ نوح علیہ السلام نے کیا کہ رب اغفر لی والی والدیہ والی من دخل بیتی مؤمن وللمؤمنین والمؤمنات۔ نبیاں نے بھی دعا کی تھی تے پہلے اپنے آپ نو وچ شامل کیتا۔ کون ہے تے والی صلی اللہ علیہ وسلم کو یاد ہے نا؟ حضرت ابو ہریرہ آگے تے آکے عرض کیتی یا رسول اللہ میری امی تواڈے تے کلمہ نہیں پڑھ دی تے تواڈے بارے بڑا ہی مندہ بول دیئے تے میرے کو نہیں یہ برداشت۔ میرے آقا فرما کی چاہنا ہے؟ عرض کیتی یا تے دعا کر سونے تے یا بد دعا کر میری ماں مر جائے تے یا میرے ماں نو اللہ ایمان دی دولت دے دے وے۔ یارو رب ایڈا کریم ہے نا، میں کتابہ پڑھیا کہ مصر چ بارش نہیں ہو رہی تے فرعون کو لوگ آگے کہنے لگے بڑا رب بنیا پھرنا ہے تے بارش نہیں آ رہی، کہندا سی انا ربکم العالی، میں بڑا رب ہاں۔ او فرعون یذبحون ابناءکم ویستحیون نساءکم، پترانو قتل کر دیندہ ہے تے بیٹیاں نو زندہ رکھ دے، لوگاں دے بچے قتل کر دیندہ ہے، بیٹے قتل کر دیندہ ہے، بیٹیاں نو غلام بنا لیندہ ہے۔ او فرعون انا ربکم العالی دے دعوے کرنے والا۔ لوگ آگے تے کہنے لگے بڑا رب بنے پھرنا تے تو دعا ہی کر کو بارش ہی آ جائے۔ انہیں اکھیا بارش آ جائے گی۔ میں کتاب بچ پڑھے جدو رات دا اندھیرا چھا گیا، انہیں گھوڑے تے بیٹھا تے پہاڑ دی چوٹی تے چلا گیا، اتھے جا کے انہیں سجدے چے سر رکھیا تے سجدے چے رو کے کہندا پتہ مینوں بھی ہے تے پتہ تینوں ہی رب تو تے رو کے تے کہن لگا میرے ورگے لکھاں فرعون آ جان تیری ربو ہون چے فرق کیڑا پہ چلے آئے تے تیری مخلوق پریشان ہے، بارش نازل کر دے۔ فرعون اجے مصر نہیں آیا، بارش پہلے آ گئی۔ وہ جڑا فرعون دیا من لے، اور یار جڑا فرعون دیا من ہے او دا مقرب بندہ دعا کرے تے کیویں قبول نہ ہوئے۔ حضرت ابو ہریرہ نے عرض کی تھی کملی والیا دعا کر اللہ میری ماں نو ایمان دی دولت دے دے۔ میرے آقا نے ہاتھ جھکے فرمایا صحابہ ہاتھ کھڑے کرو، ابو ہریرہ دی ماں دی دعا کریے۔ میرے نبی نے ہاتھ اٹھایا، ابو ہریرہ نے دوڑ لگا دی تھی۔ صحابہ نے فرمایا ٹھہر جاؤ، نبی دی دعا تے سن جائے۔ حضرت ابو ہریرہ فرماتے نے ہو رون گئی، کنہ دا عقیدہ نبی دعا کرے تے قبول ہوندی ہے، میرا تے ایمان ہے، میرے آقا ارادہ کر لیا ہے اللہ قبول کر لیا۔ حضرت ابو ہریرہ مدینے دی گلیاں چ دوڑ دے جا رہے کہ لوگ کہندے نے ابو ہریرہ ٹھہر کیوں پیا دوڑنا ہے؟ فرماتے نے رستہ چھڑ دیو، اج میں ویکھنا گھر میں پہلے جانا کہ نبی دی دعا پہلے جانی۔ اج میں ویکھنا میں پہلے گھر جانا کہ میری نبی دی دعا پہلے جاندی۔ جا کے دروازہ کھڑکایا تے اندروں پانی دے ڈگن دی آواز پئی آوے، ماں پئی غسل کرے۔ اینا دوجی واری دروازہ کھڑکایا تے ماں بڑے پیار نال آج آواز دے کے کہندی ہے پتر میں پئی آونی ہاں۔ حضرت ابو ہریرہ دا اپنی ماں نہ پیار بڑا سی، بہت پیار سی۔ نبی کریم علیہ السلام کو بھی دعاواں ماں لکھ کراندے سن اکثر۔ نوجوانوں جڑے ویلے ابو ہریرہ دروازے تے کھڑے نے تے ماں غسل کر کے جڑے ویلے دروازہ کھلنے آئی تے نالے پہ پڑھ دیے لا الہ الا اللہ لا الہ میں نے جو پڑھا اس کلمے دے راز نے آرے نے اس ڈوب دے ویڑے
ہوئی بلند آواز نال اس کلمے دے راز اس ڈوب دے بیڑے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ حضرت ابو ہریرہ دی ماں نے جڑے ویلے دروازہ کھولیا نبی دا کلمہ پڑھیا کہن لگے اماں کلمہ کنے پڑھایا ہی تے ماں کہن لگی وے پترا دعاواں تے آ پترا کے آئے دعا اپنی کرا کے آیا ابو ہریرہ کہندے تھے میں ویکھنا سی بس میں گھر پہلے جانا کہ نبی نے دعا پہلے جاندی ہے لہذا آپ بھی دعا کریا کرو تے اپنے لگ دے لاندیاں لے بھی دعا کریا کرو جڑا دعا نہ کرے اللہ فرماتا ہے میرے سامنے اکڑ دے دعا کرو ہر ویلے دعا کرو ہر نماز دے بعد اور یاد رکھو دعا دے قبول نہ ہون دی ایک وجہ یہ بھی ہے کہ حضور نے فرمایا جڑا جلدی مچا دے نا اس طرح جلدی جلدی دعا کی او دی دعا قبول نہیں ہونی جنہ گڑ گڑا کے وقت لگا کے اللہ دی بارگاہ چ عریضہ پیش کر بڑے تحمل نال صبر نال اور اس یقین نال کدے ویکھا جے بچہ ماں کول چیز مانگے تے ماں نہ دے تے بچہ روے تے ماں پتہ کی کہندی چل آ ادھر نہ رو چل ہے نا بس اللہ کول انج منگو جویں بچہ ماں کولوں منگدا بچے نوں پتہ ہوندا میں رونا تے انہیں دینا ہی دینا اس واسطے اللہ دی بارگاہ جدوں منگو رو کے گڑ گڑا کے منگو اللہ ضرور قبول کرے گا انشاءاللہ پھر کسی موقع تے اس موضوع تے مزید گفتگو کریں گے اللہ تعالی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ